يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين جے سکون آیا ہے تے بول پے جے اللہ دے قرآن تے تینو چس نہیں آنی تے کسے چیز تے بھی چس نہیں آ سکتی ذرا اچھی بول سبحان اللہ رب دا قرآن ہووے بندہ مومن دے دل دے اندر لذت نہ آوے سمجھ لے ایماندار نہیں ایماندار وہی بندہ ہوندا ہے اللہ دا قرآن بڑی وے تے دل پارا پارا ہو جاوے محبت دے نال لذت دے نال عشق دے نال پیار دے نال جذبے دے نال شوق دے نال اس واسطے سانو آکھنا نہ پوے اللہ دا قرآن سن کے تیری زبان بول پوے تیری زبان بول پوے اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اللہ دے فضل نال گلا بھی بالکل ٹھیک ہے چس بھی آوے گی لیکن اندر تھوڑی جی لذت پیدا کر سنن دی محبت پیدا کر جذبہ پیدا کر تاکہ تینو لذت آوے تو اٹھے تیرے دل دے اندر ایک کفیت ہوئے ایک روب ہوئے ایک دبدبہ ہوئے ایک محبت ہوئے کہ یار تقریر سنیے کوئی سمجھ آئیے ایک ہی ہویا تقریر گھنٹہ سنے 2 گھنٹے سنے آدھا گھنٹہ سنے پہنا پونا گھنٹہ سنے دل اوے دا اوے رہ جاوے نا واضح و نصیحت دا مقصد نہیں ہوندا انسان جی میں پہلے زندگی گزارے اوے دا اوے رہ جاوے تقریراں دا مقصد ہوندا ہے زندگی دے اندر انقلاب آ جاوے ان میرا مالک فرماندا ہے ایمان والیو تسی داخل ہو جاؤ فی السلم کافہ پورے دا پورا سارے دا سارا اسلام دے اندر ولا تتبعوا خطوات الشیطان جڑا شیطان ہے ان دے قدماں تے نہ چلیا جو ان دے پیچھے نہ چلیا جو انہ لکم عدو مبین فرمایا بے شک سب تو بڑا کھلم کھلا دوڑا دشمن شیطان ہے یہ تانوں دین وچوں کڈنا چاہندا ہے یہ تانوں اسلام تو دور کرنا چاہندا ہے اے مسلماناں اسلام سر تو لے کے پیراں تک تیرے جسم اُتے بھی سلام ہوے تیرے کپڑیاں اُتے بھی سلام ہوے ہاں جی تیرے گھر دے اندر بھی سلام ہوے تیرے بچیاں دے اندر بھی سلام ہوے تیرے اولاد رشتہ داراں دے اندر بھی سلام ہوے ہر پاسے اسلام اسلام ہو جاوے خدا دی قسم ایسا گھر بھی نور ہوندا ہے ایسی اولاد بھی نور ہوندی ہے ایسا گھر بھی نور ہوندا ہے انہیں سید دا شان نزول کی ہے یہ کیوں آیت مبارک اللہ سونے نے نازل کر کے دنیا نو جھنجھوڑیا ہے کیوں دنیا نو فرمایا ہے اے ایمان والیو پورے دا پورا اسلام میں داخل ہو جاؤ وہ اللہ دے بندیا پہلا جملہ سمجھن والا ہے اللہ نے فرمایا ایھا الذین آمنو اے ایمان والیو پورے دا پورا اسلام میں داخل ہو جاؤ ایمان والے تو پھر رب فرما رہا ہے پورے دا پورا اسلام میں داخل ہو جاؤ ایمان والا تو پہلے وچ داخل ہوندا ہے پر مالک سچا کیوں فرما رہا ہے اسلام دے اندر داخل ہو جاؤ وجہ کی ہے اللہ سونا اصل دے اندر دسنا چاہندا ہے اے مسلمانوں اے نہ ہووے ایک رواج کافر دا ہووے ایک رواج سکھاں دا ہووے ایک رواج یہودیاں دا ہووے ایک رواج عیسائیاں دا ہووے ایک رواج مشرکین مکہ دا ہووے تساں او دے وچوں مار لو او دے وچوں مار لو
اوندے بھی من لو اوندے بھی من لو فرمایا نا نا تہاڈا رب اے گوارا نہیں کردا بلکہ اے گوارا کردا ہے فی السلم کافہ انداز حسینوں کو سکھائے نہیں جاتے انداز حسینوں کو سکھائے نہیں جاتے ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے سارے نو لاجواب کر دیندا ہے ہاں جی صدقے جاواں اونا عبداللہ بن سلام عبداللہ ابن اسلام جڑا یہودیاں دا بڑا وڈا عالم سی بڑا پڑھا لکھا سی ہاں جی بڑا جناب والا عالم سی بڑا علم رکھن والا سی اونوں کہن لگا تو پڑھا لکھا ہے تینوں سوال کرن دا طریقہ بھی ہے گل کرن دا سلیقہ بھی ہے تیرے کول انداز بھی ہے جا او جڑا محمد آیا ہے جڑا مکے تو چل کے مدینے دے اندر آیا ہے جا اونوں جا کے سوال کر انج دے مشکل سوال کر تیرے سوالاں دا جواب نہ دے سکے ہاں جی خاموش ہو سکے جس وقت تیرے سوالاں دا جواب نہیں دے گا اسا اس وقت لوکاں نو آکھاں گے اے کوئی نبی نہیں اے جھوٹا ہے نعوذ باللہ اینو تا ساڈے سوالاں دے جواب نہیں آندے او اللہ دے بندیا میرے نبی نے پھر انج تبلیغ فرمائی ہے جڑا حضور پاک نو اڑاون واسطے آیا سی خود اڑ جاندا ہے اسلام وچ آ جاندا ہے